اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجئے اور ہم آپ کو لیے چلیں گے آپ کی فیورٹ ویڈیو۔ سنن والے سارے دوستاں بھراواں دی نظر چند اڑے، میں تھوڑا اپنا دوست رہا صرف جاوید گھر اللہ فیصل آباد۔ یارو کچھ لاونا پاؤندا ہے زندگی تے، انجے معیار اتھا نہیں جاندا۔ کچھ لاونا پاؤندا ہے زندگی تے، انجے معیار اتھا نہیں جاندا۔ او بھاویں کچھ ہووے کول شکاریاں دے، کولوں خوف تو کان نہیں جاندا۔ بھاویں لکھ رہے یار بہار دا موسم، دلوں خوف خزاں نہیں جاندا۔ تساں پگ بدھی ودے ہو روسیاں دی، ساڈے اندر گرا نہیں جاندا۔ یارو وڈا گوشت جتنا ہی قیمتی ہووے، جویں تب ہوڑ چھڑیندن انجے پیار وڈیریاں بندیاں دے، کمزور نو تروڑ چھڑیندن۔ کسے غرض تو نال غریب دے سانگا، اے وقتی جوڑ چھڑیندن۔ مٹے غرض حیات تندوروں تھکے، بوہا اکھیں دا موڑ چھڑیندن۔ یارا کدی کدی تا سات واری فون تے پوچھدا ہوں، میرے کولوں حال حوالے۔ کدی کدی تا سات واری فون تے پوچھدا ہوں، میرے کولوں حال حوالے۔ وڈے ادب دا پوچھنا کیویں نبھدی پئیے، کچھ حال تندے بھائی والے۔ اج مس کال وی مار کے کوئی ناراضی، میتھے ساول ویکھ زوالے۔ تساں سٹ گتیا تاں کی ہویا، اللہ پاک دی ذات نالے۔ یارو چنگے سجن خریدیاں نہیں ملدے، قسمت دے میل ہوویندن۔ چنگے سجن خریدیاں نہیں ملدے، قسمت دے میل ہوویندن۔ لکھاں لوک وفا دی شوق دے وچ، ساری عمر دی جیل ہوویندن۔ کئی افلاطون زمانے دے، پل بھر وچ کھیل ہوویندن۔ اے پیار ہے راز مذاق تا نہیں، ایتھے چنگے چنگے فیل ہوویندن۔ ایتھے چنگے چنگے فیل ہوویندن۔ جناب مزید نیو ویڈیو حاصل کرن لئی جناب تسی میرا یوٹیوب چینل رائے آصف جاوید دے ناں تے ضرور سبسکرائب کرو۔